لیکن تسالی تاری پہلے شرطے بھرپور تاری نے تشریف کی دیا لیں جناب علی پرواز سے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین صدق اللہ العظیم اہلیان گنجیال دی غیور باشعور دوستان السلام علیکم ورحمۃ اللہ مختصر جی حضری بھائی محمد شعیب صاحب دی شادی خانہ بادی دے سلسلے میں استاد محترم جناب جوید رضا صاحب دا مشکور ہاں اور تمام شعراء کرام تو میں اجازت منگ دیا اپنی حاضری دا آغاز کرے ساں کہ اجڑے گھر وسا دیں دے تے روندے لوکی ہسا دیں دے اجڑے گھر وسا دیں دے تے روندے لوکی ہسا دیں دے او خالق مالک زندگی دا گھر دشمن دے موسیٰ پلا دیں دے اجڑے گھر وسا دیں دے تے روندے لوکی ہسا دیں دے او خالق مالک زندگی دا گھر دشمن دے موسیٰ پلا دیں دے اور او قادر جو ہے کر سکدے ابابیلاں تو لشکر مرا دیں دے او دی بریک بینی تو میں صدقے جو پتھراں وچ بھی غذا دیں دے او دی بریک بینی تو میں صدقے سبحان اللہ سو تاکہ محفل بابرکت ہو جاوے او دی بریک بینی تو میں صدقے جو پتھراں وچ بھی غذا دیں دے اور ایک اس دا در تسلیم چکر اے در در تے رلدہ کیوں ہے ایک اس دا در تسلیم چکر اے در در تے رلدہ کیوں ہے جس کیتے احسان ان بہوں سارے او دے سامیں تلدہ کیوں ہے اور پرواز ہستی نو اپنی دبا کے رکھ پرواز ہستی نو اپنی دبا کے رکھ اتنا ڈھیر اچھلدہ کیوں ہے قطرہ ناپا کے تخلیق تڑی اوقات اپنی بھولدہ کیوں ہے پرواز ہستی نو اپنی دبا کے رکھ مہربانی پرواز ہستی نو اپنی دبا کے رکھ اتنا ڈھیر اچھلدہ کیوں ہیں قطرہ ناپا کے تخلیق تڑی اوقات اپنی بھولدہ کیوں ہیں اور آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی شان تے نسبت حوالے نہ لکھیر کہ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں کہ کل تائیں جو بے قرار ہن آج دلدہ قرار بن گئے کل تائیں جو بے قرار ہن آج دلدہ قرار بن گئے حسان جو تکیہ مکھڑے ول بے ساختہ اشعار بن گئے اور جد قدمہ دی غلامی وچ نوکر بھی سردار بن گئے جڑے ہی محمد دے یار بن گئے زندگی دی بہار بن گئے جڑے ہی محمد دے یار بن گئے زندگی دی بہار بن گئے اور شان صحابت ایک شیر کہ میں حق دا ہاں نشانے راہ تے باطل دا نشانہ ہاں میں حق دا ہاں نشانے راہ تے باطل دا نشانہ ہاں تے سجنہ دی نظر دے وچ بے موقع ترانہ ہاں زمانے دے تقاضے توں وی میں پرواز واقف ہاں متا سمجھے میں پاگل ہاں صحابہ دا دیوانہ ہاں متا سمجھے میں پاگل ہاں صحابہ دا دیوانہ ہاں اور آخر اپنے پیارے بھائی جناب شعیب صاحب واسطے شیر کہ رشتے نازک ہوندن او نزاکت دی نازک پہچان سلامت رکھے جناب رس رشتے نازک ہوندن او نزاکت دی نازک پہچان سلامت رکھے کئی بھول ویندن سمجھ کے شکل مجازی اصلی شکل سیان سلامت رکھے اور نہیں بھول سکتے پرواز بلندیاں وچ نہیں بھول سکتے پرواز بلندیاں وچ شالا ہر کان سلامت رکھے ویر ویران دے مان ہوندن اللہ ہر دے مان سلامت رکھے ویر ویران دے مان ہوندن اللہ ہر دے مان سلامت رکھے ہوبداری تے درد مندی وچ زندہ دل جان نثار ہوندن شالا ہومن ویر سلامت جڑے خزاں وچ بہار ہوندن السلام علیکم